عباس فرمایا قاسم من ویدا میں تر جنگ سمجھان داوا ارزق دے ہاتھ چ گرز ہے قاسم گرز بھمارے آئے دوار خطا کر دے قاسم آکے اچھا چاچا سن جنگ یتیم دے ارزق وار کیتا قاسم ڈھال رکھیا آدھے چاچا ہون کے کرا سیدہ دے جلدی نال گھوڑا موڑ زین تے کھڑا ہو جا چاچا ہون کے کرا سیدہ دے دعا ہتھاں تلوار نہ پلے چاچا ہون کے کرا سیدہ دے دادے دا نا لائے کے سار تے وار کر قاسم یا علیہ کے وار کیتا ارزق دے دو ٹکڑے ہو گئے غازی پگلا کے آدھا جی میں لڑدہ بدائے آدھے بابا ہویا او جی میں لڑدہ بدائے آدھے حسن ہویا او جی سار تے ہاتھ رکھا دادار ہاتھ رکھتے جی میں لڑدہ بدائے علی دا پتر